بسم اللہ الرحمن الرحیم. اے پروگرام جوید پروڈکشن بیرا دی طرفو کیتا جا رہا ہے، جس دے کیمرہ مین مار احسان الہی جوید صاحب اور میں تواڈا اپنا شہر حاجی ساق گلشن لودرا تواڈی خدمت وچ حاضر آئے جی. امید کرنا انشاءاللہ پسند کر سو. ایک چھوٹی جی تحریر جناب دی سماعت دی نظر، بھئی کوئی کسی دا لگدا بیمار ہو گیا تے اس اپنے قاصد نو سدیا تے قاصد دے ہتھے پیغام دے کے گلے اس اپنے دوے لگدے آل. پیغام کیڑا ہے؟ بھئی تینوں کہے نہیں دسیا جند جیوی تیرا گلشن ڈھیر بیمار ہے تے ہاں وعدہ وستیاں ویلیاں وچ ایو بشر میرا ہوبدار ہے تے ہن ڈل نہ گت بیلی اپڑن کر اوہے کوار کرا اس دیدارے اوہے سچھیکڑی سا میں وے کھایا ڈکی پئی آ کول چو دارے. جدو کس جاندہ لگ دے کول لگ دا بڑی غور نال گال سن دا ہے کس دی تے کس دنواد ہے میں تھے بڑیاں پابندیاں لگی ہوئی ہیں میں نہیں آ سکدا تے میرا پیغام جا کے بیمار بیل لین دے ہوئی ہوں کیڑا پیغام ہے بھائی میری طرف کس دا کھینچا پیا دن دا ڈھیر دعا ہے او تیرے نا دے مینے سن سن کے گیا دل نو بیلیا لائے تے مکی کہتا تینو آ ملسا او میرا زامن یار خدا اے او میرے نال اے مخلص گلشن لودرا مینو اس دا ڈھیر حیا اے. جدو قاصد واپسی آمدا بیمار کول بیمار شو دا مسے پیا اے او کے سا لیندا کرتی اے زندگی تے موت دی کش مکش اچے تے بیمار ٹھڈا سا بھر کے آدا اے قاصد نو بھائیو دی قاصد قید کدا مکسی بہو سا مجبور دا تنگے او ہر پاسو یار جواب ہویا اے ہن زندگی موت دی جنگے تے ہک جٹ وی ملنو آوے ہا او شودا جی لیا کچھ ڈنگے او بس تیری تانگے گلشن نو چودار دا بھاوے سنگے تے قاصد مڑ واپس جاندا لگدے کول تے اونوں آدا اے او بڑا مجبور پیا اے تو اونوں ملن آ جا ہو سکدا تیرے آون نالو گھل جاوے ٹھیک ہو جاوے. جگو لگدا اونوں کیا آدا اے بھائی اونوں آکھی گلشن فکر نہ کر تینوں جیندیاں جی آ ملساں جیڈا تار چنا ہویا اودراں دا میں وانگ سونی دے ٹھلساں تے تیرے دکھ تے روساں کلیاں بائے کے او تیرے کھلن تے کملیا کھلساں او مینوں کھڈیاں نال کوہندا وتی نہ او کرساں نہ ہلساں تے قاصد مڑ واپسی آمدا بیمار کول بیمار نو آ کے آدا بیمار کول سارے لفظ ختم ہو جاندے بیمار چھیکڑ تے دعا دیندا پیا ہے. دعا کیڑی ہے؟ بھائی رل وسن دی ٹھاٹ خدا دےوے ہر سجن قریب ہو جاوے مک ونجنے سوکڑے زندگی دے ساڈا نیک نصیب ہو جاوے تے ویکھے ہر کوئی گلشن اڈیاں چا کے او وین کھیڈ عجیب ہو جاوے پرواہ نہیں ملک دے مینیاں دی دارو کرن طبیب ہو جاوے پرواہ نہیں ملک دے مینیاں دی دارو کرن طبیب ہو جاوے. اور ایک دوڑا پردیسی بیراما دی نظر بھائی جدا وے نہ ہٹ دیا پکھوانو آ ویندی وطن دی یادے تے اودراں دی کڑمی جیل وچوں کدا ہونا مایا آزادے تے دل ہٹن دے پارو للڑیاں لیندا ہے او گتی رکھدا روز فساد اے او کدا ہو سی گلشن لودرے دی پوری دل دی یار مراد اے. بھئی ہایا دتا تاج غلامی دا او وی آخر خاص نو لیا او تاڑی مار کے میری غربت تے ہن راج کے ہاس نو لیا تے میری زیتو نال شریکاں دے او بیلی باج کے راس نو لیا او ہا یا چھوڑیا گلشن لودرے نو تے وان کے واس نو لیا. اور آخری شیر بھائی پیچھا یار رو سے میں ساٹم سا نفرت دی ڈوری کاٹم سا او جتھے گلشن لودرا اوک بنی تو ساد ماری میں ہٹم سا او جتھے گلشن لودرا اوک بنی تو ساد ماری میں ہٹم سا.